وقت ہے. بابا جی فرماتے سن وقت کی یہ خاصیت ہے کہ وہ گزر جاتا ہے. وقت ہے کچھ لنگ گیا ہے کچھ اور بھی لنگ جائے گا, لیکن تسی کھلوتے رہنا انشاءاللہ, اللہ دی مدد ضرور آئے گی. باقی تحریک لبیک رسول اللہ دا ساتھ دینا ہے. باقی تانوں پتہ ہے کہ پاکستان دے اندر ایک آخری ایک منٹ دی گل تانوں دس دیواں, پاکستان دے اندر پاکستان دی سلیبس دے اندر سکولاں دے اندر ملالا نو جان دیو, ملالا کمینی وہ جڑی کہندی ہے کہ بھئی جڑے نا اگر بندہ کسی عورت نال بغیر نکاح دے بھی سو سکے تو کوئی مسئلہ نہیں ہے کہ پابندی تسی نکاح دی پاتی ہوئی ہے. اس دے پاکستان دے سلیبس دے اندر کتاباں دے اندر میجر عزیز بھٹی شہید دی تصویر دے نال ملالا دی لگی ہے کہ قوم دی اے بھی ہیرو ہے. پاکستان دے وچ مندر بنے ہیں, گردوارے بنے ہیں, دسو اسی کی کر رہے ہیں؟ ساڈے کینوں نہیں پوچھا جانا؟ ماں دینوں کا تے سوال نہیں ہے کہ دین واسطے تو کی کیتا. اسی صرف یہ کہنے بھی ہم کہیں گے دین علی اسلام, ہمارا دین اسلام ہے تو جان چھٹ جائے گی. پتہ پوچھا جائے گا دین واسطے کیتا کی تھی, یہ بھی دس. اج اٹھو رسول اللہ دے دین واسطے, حضور دا دین لے آؤ. تحریک لبیک یا رسول اللہ دا ساتھ دے, وہ حضور دے دین واسطے کھڑے ہو جاؤ. سب کچھ رسول اللہ دی وجہ تو ہے. انشاءاللہ نظام آنا ہے, اج نظام واسطے کھڑے ہو. باقی ڈیڑی آسی ہے گلنا کتنے, کوئی یہ نہ سمجھے مولوی ہیں جذبات جا جانے. اج کسی مولوی دی تقریر حضور دی عزت واسطے جڑے بولے نہیں تو قیامت والے دن بھی ایویں ہی ہون گے. اج حضور دے دین نال کھڑے ہو, تحریک لبیک یا رسول اللہ دا ساتھ دے, وہ تے ساڈے قائد محترم آ رہے ہیں. تو انشاءاللہ تسی اس واسطے تیاری کرنی ہے کہ نہیں؟ آنا ہے, تاریخی استقبال کر رہے ہیں آپ انشاءاللہ. دعا کرو اللہ تبارک و تعالیٰ میں جڑیاں گلاں کیتیاں مینوں تانوں عمل دی توفیق عطا فرماوے. اللہ برما شام کشمیر فلسطین عراق چائنا بھارت جتنے بھی مسلمانوں تے ظلم ہو رہے ہیں اللہ انہاں دی مدد فرماوے, سانوں مدد دی طاقت عطا فرماوے. اللہ ساڈے قائد محترم نوں باعزت رہائی عطا فرماوے. کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کہ لوح و قلم تیرے ہیں. قوت عشق سے ہر پست کو بالا کر دے, دھر میں اس میں محمد سے اجالا کر دے. بازو تیرا توحید کی قوت سے کبھی ہے, اسلام تیرا دے سے تو مصطفیٰ بھی ہے.